بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے سب دا؟ خیریت نال، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ تے جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ تے ہن آپاں شروع کردے آں اج دی ویڈیو تے چلدے آں، اج دے کم شم کردے آں، نالے تہانوں اج دے نظارے کرواندے آں۔ لو جی، آپاں ہو گئے ویہلے۔ اوہ جاندی پئی اپنی ریڑھی تے آپاں وی چلیے۔ ماشاءاللہ کماد جیہڑا تہانوں بیجدے دکھایا سی، اوہ دیکھو کڈا کڈا وڈا ہو گیا۔ ایہہ جدوں آپاں دیکھیا سی اودوں ہلے بیجن ڈئے سی۔ ایدھر آہ سیگا جتھوں آپاں گنے چکے سی۔ دیکھو ماشاءاللہ کڈا کڈا ہو گیا کماد۔ ایدھر بیجیا ہویا تل۔ تے اوہ سامنے کھجور دا درخت آ۔ چلو جی، ہن آپاں چلدے آں۔ ہاں جی، 2-3 دن بعد اج تھوڑی جیہی گرمی ہو گئی آ۔ دھپ وی تسیں دیکھ سکدے آ کافی زیادہ، تے ہوا چل رہی آ لیکن ہلکی آ۔ اج گرمی محسوس ہو رہی آ۔ ہاں جی، ایدھر پا رہے آ بندے توڑی دی دھڑ ٹرالی وچ۔ ایہہ لے کے جان گے بھٹھیاں تے۔ اٹاں والے جیہڑے بھٹھے ہوندے، اوہ ایہناں نوں بھٹھیاں دے وچ بالن یعنی ایندھن دے طور تے استعمال کردے آ۔ تے پنڈ والے جیہڑے آ زمیندار ہوندے، اوہناں نوں ایہہ ہوندا کہ جگہ خالی ہو جاؤگی، کیونکہ دھڑ جیہڑی وچ پئی ہوندی، اوہنے جگہ گھیرنی گھیرنی، اونی فصل گھٹ ہوندی، تے فیر اوہ دھڑ چکا دیندے آ تاکہ اونی جگہ چ وی فصل ہو سکے، اوہناں نوں فائدہ ہو جائے گا۔ جے ویسے وچ دھڑ پئی رہے، فیر پورا سال پئی رہندی، کیونکہ سال واسطے استعمال کرنی ہوندی اے۔ زیادہ تر استعمال ہوندی جا کے سردیاں چ، تے سردیاں تک فیر اونی جگہ گھری رہندی۔ اج کل ایہہ پنڈاں چ رواج بن گیا کہ آہ ٹرالیاں والیاں نوں بلاندے آ تے ایہناں نوں چکا دیندے آ۔ تے ٹرالیاں والے تقریباً 300، 400 تک فی من خریددے آ۔ تقریباً 60-70 من دی دھڑ سی جیہڑی اوہ لے کے چلے آ۔ ایہدے نال زمیندار نوں ایہہ فائدہ ہو جاندا کہ اکو دفعہ جگہ وی خالی ہو جاندی تے پیسے وی مل جاندے۔ تے ویسے وی جیہڑے جانوراں والے آ، جنہاں کول اپنیاں زمیناں تھوڑیاں وا تے توڑی تھوڑی ہوندی، اوہ فیر توڑی خرید لیندے۔ توڑی ویسے وی وک جاندی اے، نالے زمیندار آپ وی استعمال کر لیندے آ۔ ایہناں نے ہن ایتھوں خرید لینی آ۔ 100-200 من ایہناں نے کر کے ٹرالی بھر لینی۔ تسیں دیکھ سکدے آ ٹرالی دے وچ لائیاں ہوئیاں سائیڈاں تے پلیاں، ایہناں نوں ساڈے علاقے چ بھنگ کہندے آ۔ ایہہ لا کے ایہناں نے چنگی طرح دبا دبا کے بھر لینا تے فیر بھٹھے تے لجا کے ایہناں نے اوہی من دے حساب نال ویچ لینی، وچوں کوئی تھوڑا جیہا منافع رکھ کے۔ اس طرح سارا سرکٹ چلدا رہندا۔ تے صبح دے آئے ہوئے آ، تقریباً 70-80 من دی دھڑ ہے سی، اوہ بھر لئی ہوئی آ اوہناں نے۔ تقریباً ٹرالی ادھی کو ہوئی آ ہلے، اینی کو ایہدے وچ ہور پے جانی۔ تقریباً 150-200 من دی ٹرالی کر کے لے جاندے آ۔ ایدھر چھڈے ہوئے آ جی چرنے واسطے گھوڑے تے گھوڑیاں۔ ایہہ گھوڑی پال مربع، اس کر کے گھوڑیاں ایہناں نوں رکھنیاں پیندیاں۔ اک اوہ کھڑی آ، اک آہ کھڑی آ ماشاءاللہ۔ تے میرے توں ڈردے ہون گے، اس کر کے میں بہتا نزدیک نہیں جاندا۔ چلو جی، ہن آپاں چلدے آں۔ ایدھر کھڑا وا سنڈھا، پانی دیکھ کے نا، گارا دیکھ کے کوئی رہیا نہیں گیا۔ مٹی نے دیکھو اپنا کی حشر کر لیا نی۔ کھڑے آں ایتھے ساہ لینے واسطے۔ آہ پئی آ پنڈ، تھوڑی بھاری سی، اس کر کے ایتھے رکھ لئی ساہ لین واسطے۔ آہ پچھے آیا ککر دا درخت، دیکھو کڈا وڈا۔ ایہدی چھاں سوہنی سی، ہوا لگ رہی سی ٹھنڈی۔ ایتھے تھوڑی دیر کھلو گئے تاکہ ساہ سوہ لیا جائے، سکون ہو جائے۔ تے ہن چلدے آں آپاں گھر۔ اجے وچاریاں نوں 2 دن مکی پائی۔ آہ دیکھو، ایہدی اکھاں چ نا میل آنی شروع ہو گئی، کیونکہ چھوٹے آ، ایہناں تے جلدی اثر ہو جاندا۔ تے آ گئے آ ہن نہا نہو کے نہر توں، دیکھو رنگ چمک رہیا ہن۔ تے ہن ایہہ کھلون چھاویں ایتھے کرن آرام، تے آپاں چلیے، آپاں وی جا کے کریے آرام۔ تے ایہناں نوں ہن دینے آں مصالحہ مصولہ، مرچاں مرچاں، جیہڑیاں ایہناں دیاں اکھاں چ آن لگ گئی میل جیہی، ایہہ وی ٹھیک ہو جائے۔ چلو جی، 11 وج گئے جی ویہلے ہوندے ہوندے۔ تے ہن مجھاں نوں پانی پونی پیا کے تے چھاویں بنھ دتا۔ تے ہن آپاں وی نہاندے دھوندے آں، آرام کردے آں۔ فیر میں گھر آ کے نہا دھو کے تے ہن کردے آں آپاں آرام تے کجھ کھاندے پیندے آں، بھکھ محسوس ہو رہی آ۔ صبح صبح دے کم تقریباً ختم ہو گئے آ تے ہن تھوڑی دیر سوندے آں تے انشاءاللہ فیر گل کراں گے آپاں شام نوں۔ جی، ٹائم ہو گیا ہن پانی پلان دا۔ مجھاں پی لین پانی تے شام دے کم کم مکاندے آں تے فیر آپاں گل بات کردے آں۔ آہ پی رہی فی الحال پانی، ہن پی رہے آ۔ ہاں جی، ہن ٹائم ہو گیا شام دا تے مجھاں پٹھے پُٹھے کھا رہیاں وا۔ تے ایتھے پہلے تہانوں دکھانے آں اج مٹی دی گھانی کیتی ہوئی۔ جنہاں دے گھر ہوندے نا کچے صحن، اوہ کردے آ گھانی۔ تے اج اوہ تہانوں دکھاندے آں۔ کیتی ہوئی آ جی گھانی مٹی۔ فی الحال تے گھانی نہیں بنائی، صرف مٹی گلی کیتی آ، اوہدے وچ پائی آ توڑی۔ جنہاں دے صحن ہوندے کچے، اوہ فیر مٹی نوں پہلے ایداں بھے دیندے آ ساری رات، ہن ایہہ گلی ہوئی رہوگی، ایہدے چ دوبارہ پانی پا کے ایہنوں بھر دوگے پانی نال۔ صبح تک جنے ایہدے چ روڑے وغیرہ نا، اوہ سارے نرم ہو جوگے۔ ایہہ ساری رات پانی نال بھجی رہوگی۔ ایہدے وچ ہن پانی بھر دوگے تے صبح تک جنے ایہدے وچ روڑے وغیرہ نا، اوہ سارے نرم ہو جوگے۔ تے فیر صبح دوبارہ ایہدے وچ پانی پا کے تے فیر ایہدے وچ وڑے گا اک بندہ، تے اوہ ایہنوں پیراں دے نال ملے گا۔ فیر ایہنوں پیراں دے نال وچ وڑ کے تے چنگی طرح ایہنوں ملیا جاؤگا۔ اوہنوں کہندے ہوندے گھانی کرنا۔ تے ایہدے وچ توڑی وی پائی جاؤگی تے گوہا وی اکٹھا کر کے رکھیا ہونا وا، اوہ وی وچ ایہدے مکس کیتا جاؤگا۔ فیر ایہہ بنوگی صحیح طرح گھانی۔ تے فیر ایہنوں صحن دے وچ نا، کچے دے وچ پھیریا جاؤگا۔ اوہدے نال بالکل ایداں ہو جائے گا جداں پلستر کیتا ہوندا۔ تے جنے پنڈ دے کچے صحن والے گھر آ، سارے ایہہ سسٹم کردے آ، اسیں وی کردے رہے آں۔ تے ہن جدوں ایہہ لاندے ہوئے کوشش کراں گے اوہ وی تہانوں دکھائیے۔ تے فی الحال ایہہ ایہناں نے بھے کے رکھ دتی آ، تے اگر گھانی کردے ہوئے آپاں نوں ٹائم ملیا تے فیر اوہ وی دکھاواں گے۔ آہ جمع ہویا گوہا، ایہنوں وی اوہدے مٹی دے وچ پا کے فیر پھیریا جانا۔ ایتھے پھیری ہوئی آ ایہہ۔ آہ گوہا تے مٹی تے وچ توڑی مکس کر کے پھیری گئی آ۔ ایہہ کھڑے آ اپنے جانور، کھاندے آ پٹھے۔ چلو جی، کھاؤ، شاباش۔ جی، اج کوئی خاص نظارہ نہیں تہانوں کروا سکے، کیونکہ اج کم بہت زیادہ سی، ٹائم ہی نہیں ملیا بالکل ہی کہ تہانوں کوئی خاص چیز پنڈ دی دکھا سکیے۔ تے کوشش کراں گے اگلی ویڈیو چ تہانوں کوئی خاص نظارہ کروائیے پنڈ دا۔ تے اج ہن لینے آں اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ تے تسیں اپنا پیار دیندے رہو، پینڈو ولاگ دیکھدے رہو، ہن کمنٹ کردے رہیا کرو، لائک کردے رہیا کرو تے نالے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی۔ تے اسیں کوشش کراں گے کہ تہاڈے واسطے مزید بہتر ویڈیو لے کے حاضر ہوندے رہیے، پنڈ دے نظارے تہانوں دکھاندے رہیے۔ تے ہن سانوں دیو اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے نالے دیکھدے رہو پینڈو ولاگ۔ ملاں گے آپاں اگلی ویڈیو چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔